ہر قیدی دا کوئی جرم ہوندا ہے ہائے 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 میرا اللہ اے فطرت دی بات ہے آدم تو خاتم تک فطرت دی بات ہر قیدی دا کوئی جرم ہوندا ہے تے بے جرم دا نام سجا دے نام سجا دے اگلی سطر سنیے سیدہ دا ہون کوئی نہیں او وارث کئی واری فریاد رات رو کے باکر دا بابا پیاد آیا میرے خدا رکوں گے شاک سرد ماتا چکار میری بھین چکار اللہ مان بھائی علی دیئے دیئے پڑے تیرا میرے بعد جی کراں ناراض نہ ہو سو میرے بعد اچھا جی لگ دبا کھاں سیدہ دا ہون کوئی نہیں او وارث بے وارث تے کیتی کئی واری فریاد رات رو کے باکر دا بابا دائی میرے خدا آئے خدے پتہ کوئی نہیں میرے بات جی کراں جی بابا آئیو میرا اللہ اللہ دوریاں جائیں اندے پردے سلامت رکھے میرے بات سیدادہ موجود ہیں میں آج تو ایک سال پہلے ایک 70 تلاوت کی تھی آئی کاظمی بادشاہ آپ گوان پورے ملک کی 70 تے میرے حصے دیاں نوکریاں مکمل ہو گئیاں اور اے دکھ میں آپ پڑھنا بھی برداشت نہیں کر سکتا توڑا جتنے ماتمی ہو توڑا دل بڑا نازک ہوندہ ہے میں نے ممبر دی قسم ہے ماتمی ہو جی 70 برداشت نہیں کر سکتے مقدر علی دیاں تھیاں دا جتھے ایک لحظہ نہیں کھاڑ سکتا تے کوئی غیرات مند انسان ہو جا یا حسین کیسین مریا سنی 15 ایک لالا نہیں کھڑ سکتا تے کوئی غیرت مند انسان ہے سنی 15 بڑے بڑے جگر دا مالک ہے جڑا بندہ نہیں رو سکیا قاضی بادشاہ دی میں اجازت دے سو بازا کو شام دے ظاہر بیٹھے ہو سن یقیناً میری گل دی گواہی دے سن بازار شام بازار حمیدیہ او جا جس جات سلطان صلاح الدین ایوبی دی پتھر دی تصویر ہے اس جات چل کے دروازہ شاہ تک میں ممبر دی قسم ہے مرد 5 منٹ لگ دے رہا پردہ دار دے
دینا اللہ گواہے اس جات علی دیاں دھیاں درائے دیاڑے کھڑیاں رہی ہیں مرحبا مرحبا قبلہ نکن سے تکن سوال کیتا ہے قبلہ اتنی دیر کیوں لگی ہے نکن صاحب رو کیا دین اگلے ران آئیں دے پچھلے کھلوان آئیں دے بھلاوے بھائی جتھے ایک لالا نہیں کار سنگدا تے کوئی غیرت مند انسان ہے او شام دا بازار اور مکان دیاں چھتاں تے سوار پتھر نال جھولیاں بھری ہوئی ہیں ایک بینو آدیاں پتھر مارو جنو ٹرن دا ڈاؤ نہیں آندا او باغی دی بھیڑ پتھران دی بارش پئی ہوندی ہے اگ دی بارش پئی ہوندی ہے لوگ گرم پانی پہ سٹیں دے نا اللہ جانے پیو تے پتر دی کیڑی مجبوری آئی پیو کروٹ بدلیا مجبورن پتر نو بدلنی پوندی آئی پتھران دی بارش پئی ہوندی ہے ادو موزن آکھائے اللہ اکبر اللہ اکبر دی صدا آئی پتھران دی بارش رک گئی بازار رش تھوڑ ہویا ایو منظر دیچھا علی تھی ٹرتی ہوئی میری سین سید سجاد کو لاؤ کھڑی ہے بی بی آجی سجاد ماں پوچھنا ہے لوگ کن پوین لینا سید آدھا اممہ موزن ازان آکھی ہے اممہ نماز وقت ہے اممہ لوگ نماز پڑھن پوین دینا رنی علی تھی پتر تو دے کیا دیا وہ تے کو سمے چکے حجات زمانے دی تے پیاں پوچھ دی پتر سجا دے لو گنما یا حسین